بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ خطیب پاکستان سرمایہ اہل حدیث حضرت مولانا مناظر اسلام حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ اپنے احسن انداز کے اندر خطاب فرمان گے۔ مناظر اسلام حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب ایک ذرا نعرہ تکبیر بلند کریے، نعرہ تکبیر۔ سجاد چک کے سارے بولو ذرا نعرہ تکبیر۔ عظمت مصطفیٰ، بلندی مصطفیٰ، رفعت مصطفیٰ حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب۔ نحمده ونصلي على رسوله الكريم، اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه، بسم الله الرحمن الرحيم۔ انما كان قول المؤمنين اذا دعوا الى الله ورسوله ليحكم بينهم ان يقولوا سمعنا واطعنا واولئك هم المفلحون۔ صدق الله العظيم۔ سامعین حضرات، کافی دیر تو علماء کرام ایکو بند کرو، خطبہ اعظام ظفری نے ایکو بند کر دے خطابات نو تسا احباب نے بالتفصیل سماعت فرمایا ہے۔ اللہ تعالیٰ سب علماء دا بیان کرنا اور ساڑھے بھائی عبدالرزاق بلوچ اونا دے دیگر رفقاء اور ساڑھی جماعت دے نوجوان خطیب حضرت مولانا قاری بلال معاذ صاحب اور دیگر رفقاء، اللہ سب دیاں محنتاں اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنا۔ اسلام ایک مکمل ضابطہ حیات ہے۔ توجہ نہ میری گفتگو نو سماعت کرنا ہے، 40 منٹ میری تقریر ہونی ہے تو بڑی توجہ نہ سننی۔ اسلام ایک مکمل ضابطہ حیات ہے اور دین جیڑا ہے مکمل ہو چکے ہیں۔ یہ 2 سال 10 سال 20 سال پہلے نہیں ہویا، 1450 سال پہلے 10 ہجری دے اندر 9 ذوالحج نبی علیہ السلام اٹھنی تے سوار نے میدان عرفات دا تے جمعہ دا دن نبی علیہ السلام خطبہ حجت الوداع ارشاد فرما رہے ہیں، آسمان تو قرآن لے کے جبریل آیا ہے، اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد، اونچی کہہ دیو صلی اللہ علیہ وسلم، میرے محبوب آج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے تے اپنی نعمت نو تھوڑے تے پوریاں کر دیتا ہے۔ جدوں اے ایت نازل ہوندی ہے تے میرے تھوڑے پیر و مرشد علیہ السلام نے اپنی انگل نو آسمان دی طرف اٹھا لیا ہے تے فرماندے نے اللہم شہد اللہم شہد، عرشاں والیا تسی گواہ بن جاؤ
تسی گواہ بن جاؤ، اللہ جی تسی گواہ بن جاؤ۔ تے چوتھی دفعہ جڑا لکھ سوا لکھ صحابہ دا اجتماع ہے نا، انہوں نے کہا بھی تسی بھی گواہ بن جاؤ۔ یہ ہن گواہی رب دی تے صحابہ دی کس چیز تے پہ رہی ہے؟ اللہ تو گواہ بن جا کہ جویں دین تو میرے تے نازل کیتا ہے نا، میں من و ان اوویں دین صحابہ تک پہنچایا ہے۔ میں محمد نے نہ وعدہ کیتا ہے نہ گھاٹا کیتا ہے۔ پتہ اے لگتا ہے پنڈ دے واسیو کہ جدے قلب اطہر تے پوری شریعت اتری ہے، پورا دین اترے ہے، وعدہ گھاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دیتی تے مولوی نو کیویں دے چھڑی؟ ہن مولوی جویں چاہے جدھر مرضی دین نو ودا لوے، جدھروں مرضی گھٹا لوے۔ میرے بھائی جڑا دین نو وداندا ہے او بھی مجرم ہے، جڑا کٹاندا ہے او بھی بولو بولو او بھی مجرم ہے۔ نبی دا دین اکمل ہے، جڑا دین دے اندر نوی چیز نو شامل کردا ہے تے پھر کہندا ہے بدعت حسنہ، یہ اچھی بدعت ہے، نالے بدعت تے نالے حسنہ۔ حضرت امام مالک رحمہ اللہ فرماندے نے لوگو جڑا بندہ من ابتدع الاسلام، جڑا اسلام چ بدعت نو ایجاد کردا ہے فقد رآ حسنتن، پھر کہندا بدعت حسنہ ہے قد خان محمدن۔ اصل تے اندر اس بدعتی دا عقیدہ ہے کہ محمد نے ساڈے تک دین پورا نہیں پہنچایا، نبی نے دین پہنچان چ خیانت کیتی ہے، پورا تے اسی کرن دے۔ معاذ اللہ استغفر اللہ۔ ہن جیڑا بدعتی اسلام چ نوی چیز نو رائج کردا ہے، شامل کردا ہے، خدا عقیدہ کی ہے کہ نبی نے دین پورا بولو بولو ایک گلاس پورا پانی پایا بھریا ہے، وہ گنجائش نہیں تے بندہ اتو ہور پائی جائے۔ رب نے تے دین مکمل، دین ہوئی ہے جو آقا دی زبان نبوت چو نکلے ہے، جو پیغمبر نے کام کر کے وخا دیتا ہے۔ مجھ دا دودھ چوندے ہو بلوچو، او دے اندر اپنے پنڈ دے نلکیاں دا پانی پاؤ خالص نہیں، ٹینکی دا پاؤ خالص نہیں، موٹر دا پاؤ خالص نہیں، مسجد دیاں ٹوٹیاں تو پاؤ پھر بھی خالص نہیں، اگر تو زمزم دا پا دے پھر بھی خالص نہیں۔ دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے۔ خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنا ایک کام نہیں بے شعوریاں دے، سنت نبی پاک دی چھڑ کے فتوے منے پیا کنز کدوریاں دے، کوئی کھائے چھان بورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے، کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجاں بوریاں دے۔ سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے، اسی طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے۔ اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ ہن جڑا نبی دا دین ہے نا، ادھر توجہ میرے وہاں رکھو یار، وہ قیامت تک جننے باطل ادیان نے مولویاں دے بنائے، پیراں دے بنائے، جھوٹے دین جڑے نے، اونا تے نبی دا دین غالب آ کے رہے گا۔ کتھے لکھیا ہے؟ فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ ایک اور مقام ہے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ الکافرون۔ ایک اور مقام ہے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔
توجہ میرے والی اور میرا لگن دے اچھا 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 توجہ ہے نا ماشاءاللہ سنو گے کہ جانا جے یہ تھوڑا موڈ بنے گا تو پھر میں تقریر کراں گا انشاءاللہ توجہ دین باطل ادیان دے اتے باطل ادیان تے نبی دا دین غالب آ کے رہے گا تے دین ہوئی ہے جو آپ دی زبان نبوت چو نکلے ہے آپ دی زبان نبوت چو جو بھی بات نکلی ہے حق کے سچ کے پاک کے لا شک کے کسے مولوی کسے امام کسے پیر دی بات دین نہیں بولیے کسے پیر مولوی دی بات دین کسے امام دی بات دین ہاں اسی مولوی امام پیر مفتی سید زادہ خان زادہ گدی نشیر ہاں او دی بات نو دین مننا گے او دیتے مور مدینے والے مصطفیٰ دی ہوئے گی اسی دین منن واسطے تیار ہاں لیکن اہل حدیث دا مسلک منہج دعوت تے غور کیجئے حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی بات دین نہیں حضرت امام شافعی رحمت اللہ علیہ دی بات دین نہیں حضرت امام مالک رحمت اللہ علیہ دی بات دین نہیں حضرت امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ دی بات دین نہیں پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دی بات دین نہیں مولوی احمد رضا خان بریلوی دی بات دین نہیں جسے دیوبندی مفتی دی بات دین نہیں دین اوئیے جو آقا تے نازل ہو چکے ہیں جو آپ نے زبان نبوت جو فرمایا ہے انہا امامہ دی بات کی تصدیق آمینہ دا لال کرے پھر میں انہا دی بات نو دین منن واسطے تیار ہاں نہیں تے سارے امامہ دیاں باتاں نو ٹھکرا دیتا جائے گا محمد دی حدیث تا پرچم لہرا دیتا جائے گا مسلک اہل حدیث مقام مصطفیٰ ذات مصطفیٰ محمد یوسف پسلوری صاحب انہا سارے امامہ دی بات دا انکار کرو کوئی کفر دا فتوہ لائے گا بولو اسی جو آنے اسی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی بات نہیں مانتے کوئی کفر دا فتوہ لا سکتا بولیے امام شافعی کسے مولوی دی بات دا انکار کرنے ساڑھے دے کفر دا فتوہ جدا کلمہ آمینہ دے لال دا سا پڑے ہے وہ دی ایک بات دا انکار کر عرش تو آواز ہوں دیئے فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ سونیا منو تیرے رب ہون دی قسمیں رب بھی فخر کرتا ہے کہ میں اپنے محبوب دا رب ہوں فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِي مَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا رب نے قسم چکی اپنی ذات دی سونیا منو تیرے رب ہون دی قسمیں او بندہ پکا بے ایمان ہے نمبر 2 وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيارة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا او بندہ مومن نہیں او عورت مومنہ نہیں جنہیں اللہ تے دے رسول دے فیصلے نو ٹھکرا دیتا ہے نمبر 3 وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا جنہیں نبی دا راہ چھڑ کے غیران دی پیروی کیتی ہے فرمایا او دا ٹکانا جہنم ہے او دا ٹکانا کیے
جہنم سیدھیاں سیدھیاں ہے تو میں پڑھنا پیا کوئی ول ونگ نہیں. ایک ہور قرآن دا مقام سن لو فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. ڈر جاؤ اللہ دے نبی دی مخالفت کرن تو نہیں تے تسی عذاباں دے اندر تے فتنیاں چ مبتلا ہو جاؤ گے. ایک پیغمبر دے کول ایک بندہ بیٹھا ہے وہ کھبے ہاتھ نہ کھانا کھاندا ہے. آقا فرماندے نے کل بھی یمین ایک سجے ہاتھ نہ کھا کھبے نہ نہیں کھائی دا. اے پتہ ہے کیوں کی آندا ہے میرا سجا ہاتھ اٹھدا ہی نہیں. آقا فرماندے نے اللہ کرے تیرا سجا ہاتھ اٹھے ہی نہ پھر پوری زندگی او دا سجا ہاتھ رب نے شل کر دیتا. پوری زندگی او دا ہاتھ نہیں اٹھیا جن نے نبی دی سنت دی مخالفت کی تھی. میرے بھائیو اسی آئی کہنے آمینہ دلال دی زبان چو جو نکلے ہے او حق کے سچے پاکے. جہان غلط ہو سکتا ہے تے سونے محمد دی زبان غلط نہیں ہو سکتی. آئیے نا سن نبی داؤد دی روایت جگاں دے پیر دا سودا ایک یہودی دے نال ہو جاندا ہے تے آقا فرماندے نے چلا میں تینوں پیسے گھر آن کے جا کے لے جا کے دینا وا. آقا اینوں لے کے گھر نوں ٹر پے. ہن نبی نے اوتھے پیسے کیوں نہیں دتے؟ علماء عموماً بیان کر پیغمبر نے پوری زندگی اپنے سوٹ نو جیب نہیں لائی. ہاں جی پوری زندگی اپنے کپڑیاں نو جیب نہیں لائی. سانو تے دو نا ایک ادھر ایک ادھر ایک ایتھے ایک سوتھن لو. پوری زندگی تھوڑا پیغمبر کتنے سادہ نبی سن. کنی سادگی سی زندگی چ. دنیا دا لالچ ہی نہیں. اج کل دے پیران دیا جائیداداں ویکھو ایویں آسا انہوں اپنا پیر نہیں منیا. ایویں ہی لوگ سانو کہندے نے وہابی بے پیرے نے انہاں دا پیر ہی کو نہیں. آندے نے کہ نہیں بولو اہاں اپنے اپنے پیراں نہ جانا ڈائریکٹ. میں کتے جانا جے جنت چ میں پیر دا جنت دا دروازہ تے میرے پیر نے کھلانا ہے تے تو ٹٹھے کھوج جانا ہے. تو کسے جانا ہے؟ قیامت نو جان گے ساری. ہاں امام ابو حنیفہ نو منن والے حنفی جان گے امام ابو حنیفہ دے نال. شافعی امام شافعی مالکی امام مالک حنبلی احمد ابن حنبل قادری پیر عبد القادر جیلانی سول وردی بغیر وردی سمیت وردی سارے ہی جان گے. اینا ہے منہ چوک کے ویندیا رہنا ہے. میں چلو یار ہی منہ چوک کے ویکھاں گے سانو بھی تو کوئی آن کے پوچھے گا بھی تو ہی کون ہو. بول دے نہیں اسی جو کھلوتے ہو تے سارے ٹر گئے تے سانو کہے نہیں پوچھنا. اور تسی کھلوتے ہو سارے ٹر گئے. کوئی مرشدہ نہ جا رہا کوئی پیرہ نہ جا رہا کوئی امامہ نہ جا رہا تو ہی کیوں نہیں جاندے بے؟ فرمایا سی محمدیاں آقا فرماندے نے اچھا تسی محمدی ہو. میں بھی آکھا سارے جانڈے نے میرے کو نہیں نظر آؤں دے بے. اچھا تسی محمدی ہو میں تھوڑا ہاں تسی میرے ہو. ہائے ہائے مزہ نہیں آ جائے گا ہوتے جدو آقا فرمان گے میں محمد ہاں تے تسی محمدی ہو. آجو میرے نال. آقا فرماندے نے میں محمدیاں نو نال لے کے آواں گا تے دروازہ آقا نہیں آن کے کھلانا ہے. رب نے فرشتے نو کہہ چھڑیا جنت دے نو جب تک میرا نبی نہ آئے دروازہ نہیں کھولنا. 1,24,000 انبیاء دے وچوں کسے نبی دی جرت نہیں وہ جنت دا دروازہ کھڑکا جائے یا کھلا جائے. کیوں؟ انا قائد المرسلین. آقا فرماتے ہیں انا قائد المرسلین. قائد کی نو آندے نے جڑا سب تو اگے ہو. ساڈے پیغمبر نے سب تو اگے ہونا ہے. پیچھے 1,24,000 انبیاء نے ہونا ہے. پیچھے آپ کی امت نے ہونا ہے. پوری کائنات دا قائد اعظم آمینہ دا لال محمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم. آقا علیہ السلام آؤں گے دروازہ کھولا. کون ہے بھائی؟ میں محمد آمنہ دا جایا اور جلدی جنت دروازہ کھولو میں محمدی نال لے آیا.
ایویں نہ آکھیا کرو وہابی بے پیرے نے نہ دا پیر کوئی نہیں کرو مشرکان دے ملاحظہ وطیرے سانو آخ دینے وہابی بے پیرے کسے پاس اینانو ملنی ٹوئی نہیں اینا بے پیران دا پیری کوئی نہیں غلط کاران دا غلط ایک اعلانے غلط کاران دا غلط اے بیانے کان لا کے سنو ساڈا اعلان کی جدید دنیا اتے نہ ملتی نظیر ساڈا پیر لوکو پیران دا پیر اور جدید دنیا اتے نہ ملدی نظیر ساڈا پیر لوکو پیران دا پیر جہانو انوکھا بڑا ای نیارا جدا نام نامی محمد پیارا مزمل مدثر بشیر و نذیر اسیاں مریدو دے او ساڈا پیر جگان دے پیر رب دے حبیب علیہ السلام فرما دے نے آوئی تینو پیسے دینا انہوں نے راہ چو بندہ ایک ٹکر پیا انہیں کہا اوٹھ کنے دا بیچے انہیں کہا انے دا انہیں کہا ڈبل پیسے للیں تے سودے تو مکر جا وہ یہودی سی وہ مکر گیا زبان کر کے کون مکر دا سی یہودی مسلمان تے نہیں نا مکر دا ویہ لیا جے بلوچو تو ہی بھی آوے 2-3 ہزار تو ہی مکر جاندے ہو کمنٹ کر کے زبان کر کے جڑا بندہ مکرد ہے نا توجہ فرماؤ او دی پشتے اللہ نے غداری دا چنڈا لانا جے قیامت نو میدان محشر اس واسطے قول قولا سدیدا جڑی گل کرو پکی کریا کرو سیدھا نمازاں دے نال ہی بننے نہیں جانا اے زبان بھی بڑی چیز ہے نبی علیہ السلام نے اپنی زبان نو پکڑ کے کیا سی اے دی وجہ تو بڑے لوگ قیامت نو جہنم سے سٹے جان گے زبان ایک بڑی وڈی چیز تے جدو ہی قول پکا ہوئے گا نا قولو قولا سدیدا تے اللہ فرما دے نے یصلح لکم اعمالکم زبان پکی تیری ساری زندگی دے اعمال دی اصلاح کر دیا اگے کیے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ عربی دے اندر نا غین فارا غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندہ ہے جدے اندر گندگی چھوٹ کے اتے مٹی پا دیتی جاندی اللہ دے نے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ جدوں زبان دا تو پکا ہوئے گا میں تیری زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی پا دیاں گا اگے کی کیا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا یہ دے اندر ہی کامیابی ہے انہوں یہودی آندہ ہے میرا تھوڑا سودا نہیں ہویا آقا فرما دے بھی کی کہہ رہے ہیں تیرا میرا سودا نہیں ہویا نہیں یہ میرے نہ لین کی جا رہے ہیں پیسے کا دے اوڑ دے سودا نہیں ہوتا پیسے کیوں لین جا رہے ہیں آندہ گل ٹھیک ہے تینوں پتا یا مینوں پتا بہرحال تیرا میرا سودا نہیں ہویا اگر ہویا تو کوئی گواہ اپنا پیش کر کنوں کہہ رہے ہیں پوری کائنات دے سردار نو کہہ رہے ہیں پہ اپنا گواہ پیش کر تیرا میرا سودا ہن بندہ ہوتے تجا کو نہیں سی یہ گالو بازار چ کھلو گیا گواہ پیش کر اگر تیرا میرا سودا ہے تے نبی دے صحابی نا حضرت خزیمہ کولوں دی ننگن ڈے خزیمہ دی گواہی آقا نے فرمایا سی دو بندیاں دے برابر ہے خزیمہ دے کان چ آواز اس یہودی دی پے گئی تے خزیمہ کو واپس آئے آقا نے نہیں پوچھا اللہ رسول تھوڑا سودا ہویا ہے یا تصدیق کردہ نا بندہ سودا کر دیا ویکھیا بھی نہیں تصدیق بھی نہیں کی ڈائریکٹ اس یہودی نو آندے نے ہاں وہی دس کتے گواہی دینی ہے کیڑی پرے کیڑی عدالت کیڑی کچہری میں گواہی دینا
تیرا تے میرے محبوب دا سودا ہویا ہے، تو جھوٹا ہے، میرا نبی سچا ہے۔ یہودی ویندا ہی رہ گیا، انہیں پیسے لے دفع ہو گیا۔ آقا فرماندے نے، او خزیمہ، تو کندھے تو پھڑ کے نا، خزیمہ مینوں سودا کردیاں ویکھے؟ اللہ رسول نہیں۔ مینوں پوچھے؟ اللہ رسول نہیں۔ تصدیق بھی نہیں کیتی، سودا کردیاں ویکھیا بھی نہیں، تو ایڈی وڈی گواہی دے چھڑی ہے۔ تو ہن صحابی اگوں کی آندا ہے، آندا اللہ رسول تو ہی فرمایا اللہ ایک کے، اسی اللہ نو ویکھیا ہے۔ واہ نبی دے صحابیو، تہاڈی فہم و فراست تو بھی جگ وار دے۔ تسی فرمایا اللہ ایک کے، اسی اللہ نو ویکھیا، اسی تے رب نو بھی رب منیا، محبوبہ تیری زبان نبوت دی وجہ تو منیا۔ تسی فرمایا دنیا تو مرنا ہے، گیا مرنا ہے۔ تسی فرمایا قبر چ عذاب ہونا ہے، گیا ہونا ہے۔ کو عذاب ہوندا ویکھیا نہیں؟ تسی فرمایا قبراں چ اٹھائے بھی جانا ہے، آ گیا اٹھائے جانا ہے۔ تسی فرمایا میدان عرفات چ میدان محشر لگنا ہے، آ گیا لگنا ہے۔ تسی فرمایا اللہ دے دربار دے اندر میزان بھی ہونا ہے، اوتھے جہنم ہے، سارا کچھ ہم مننے اے ویکھیا تے کچھ نہیں۔ تسی فرمایا جنت بھی ہے، آ گیا ہے۔ تسی فرمایا جہنم بھی ہے، آ گیا ہے۔ سونیا پورا دین، پوری شریعت بغیر ویکھن تو تھوڑی زبان نبوت دی وجہ تو منی ہے۔ ایتھے بھی میرا یقین سی، بھاویں میں سودا کردیا نہیں ویکھیا، میرا یقین سی جہان غلط ہو سکتا ہے، میرے محبوب دی زبان غلط نہیں ہو سکتی۔ اے یہ نا ساڈا مسلک منہج، اس پیغمبر دے پیچھے لگنا ہے۔ دل نبی دے نظارے کولو رج دئی نہیں، ترجمہ ہو جائے، دل نبی دے پیار کولو رج دئی نہیں، سونا ایہو جے جگ وچ لب دئی نہیں۔ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، اور ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں۔ آکھے آپ خدا جبریل تجا، ساڈے نبی نو لے آ فلک سجدہ ہی نہیں۔ ریا صدیق یار مدنی دے نال، ڈھنگ مارے کالا ناگ اڈی چک دئی نہیں۔ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک ھم المفلحون۔ ہونے تھے تین چار حدیثاں سن لو۔ حضرت عمر کہہ دے رضی اللہ تعالی عنہ، ایک بندہ آندا ہے، آن کے آندا ہے عمر جی ایتھوں ہاتھ کٹیا جائے، یہ دی دیت کینی ہے؟ ادھر میرے حال ویکھو، ایتھوں ہاتھ کٹیا جائے دیت کینی ہے؟ 50 اونٹ۔ وہ آندا جی انگوٹھا کٹیا جائے، فرمایا 15، اے 10، اے 10، اے 9، تے اے انگل کٹی جائے، فرمایا 6۔ کنے ہو گئے؟ 50 پورے ہو گئے، صاحب نہیں جی ہوندا، 50 پورے ہو گئے۔ ہن ادھر میرے حال دیکھو، حضرت عمر نے اس طرح 50 چھاپ کے نا، اس طرح 50 ایتھے 15، 10، 10، 9، 6 تھلے اپنی مور لائی، سین کیتے، پھر فتویٰ جاری کر دیتا۔ آج تو بعد 22 لاکھ مربع میل دیاں جڑیاں عدالتاں نے نا، انہاں جو فیصلہ ہوئے گا فتویٰ فاروق دے مطابق ہوئے گا۔ قاصد پہنچیا مصر دی عدالت، مصر دے جج نو جا کے فتویٰ دیتا عمر دا، تے آج تو بعد فیصلہ ہوگا فتویٰ فاروق دے مطابق۔ اس طرح وہ فتویٰ پڑھ رہا ہے تے نال کرسی ڈٹھی سی حضرت عوف بن مالک دی، نبی دے بڑے جلیل القدر صحابی نے۔ عوف دی نظر فتوے تے پے گئی، حضرت عوف آندے رہا فتویٰ منو دیا جج نو، آندے پڑھیا، غصے نہ چہرہ سرخ ہو گیا، گھوڑا لیا مدینے آ گئے، حضرت عمر نو آ کے ملے، فرمایا عمر جی اے فتویٰ تھوڑا ہے؟ فرمایا میرا۔ توجہ ادھر میرا، اے انگلا دی دیت تساں مقرر کی تھی ہے؟ جی میں کی تھی۔ انگوٹھے دے 15، دو انگلا نے 10، 10 ایک دے 9 ایک دے 6، یہ مقرر تہاں کیتے رہے؟
فرمایا ہاں میں کیتے نے. فرمایا میں نبی علیہ السلام کو حدیث سنی سی 5 انگلاں دی دیت برابر ہے. ہر انگل دے 10 اونٹ نے, تسی انگوٹھے دے 15 ایک دے 9 ایک دے 6 لے چھڑے نے. عمر تو کون ہے دیت ود کٹ کرن والا؟ میں تیرا فتویٰ مننا یا محمد دی حدیث مننا؟ اے مسلک یا جی, اے مسلک, اے منہج. اگر حدیث دے مقابلے عمر دا فتویٰ نہیں چل سکتا, میں تیرے مولوی دی فقہ کیویں چلن دیا؟ میں تیرے امام دا فتویٰ کیویں چلن دیا؟ تیرے مولوی دی قیاس اور عقل کیویں چلن دیا؟ 22 لاکھ مربع میل دے مالک عمر بن خطاب دا فتویٰ نہیں چل سکتا. اور او عمر جدے بارے چاکا نے فرمایا سی میرے تو بعد اگر نبی ہونا ہوندا عمر بن خطاب ہوتا. وہ عمر جن نے 22 زمین تے مشورے دیتے, اللہ نے 22 دے 22 آسمان تو قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر. کون عمر جدے بارے عبداللہ بن مسعود نے فرمایا سی لوگو عمر دا علم ایک پلڑے پوری کائنات دا علم دجے پلڑے, پوری دنیا دا علم مل کے فاروق دے علم دا مقابلہ نہیں کر سکتا. تو تے نہ مولویاں نو لئی پھرنا جنہاں نو کچی روٹی پکی روٹی نہیں ہوتی. میں عمر دی بات کر, حضرت عمر نے حدیث سنی پسینے چھوٹ گئے, کاتب نو منگوایا, فرمایا اوف حدیث لکھاؤ. اسی صفحے تے حدیث لکھی گئی, تھلے عمر نے نوٹ لکھیا. نوٹ کیے آج کے بعد 22 لاکھ مربع میل دیاں عدالتاں دے اندر فیصلہ ہوئے گا فتوی فاروق دے مطابق نہیں, محمد دی حدیث دے مطابق ہوئے گا. ماشاءاللہ. کیوں؟ ان یقولوا سمعنا واطعنا. ماشاءاللہ ماشاءاللہ. تینوں میں حدیث بیان کراں, حدیث عمل کرنے واسطے ایک حدیث ہی کافی ہوندی ہے, 2-4 حدیث 10-20 حدیثاں دی لوڑ نہیں. حضرت عمر دے کول ایک بی بی ایک بندہ ہوندا ہے, آن کے آندا ہے عمر جی ایک مسئلہ دسیا جے, عورت جڑی ہے مناسک حج ادا کر لیندی ہے, حج مکمل کر لیا بی بی نے تے آن لگیا طواف الوداع کرید ہے. جدوں حرم چوں حاجی نکلدے نے حج کرن تو بعد طواف الوداع نہیں شاہ مولانا, عورت نے اجے الوداع حج طواف کرنا ہے تے عورت نو مخصوص ایام شروع ہو گئے نے جنہ ایام چ عورت نماز نہیں پڑھ سکتی, روزہ نہیں رکھ سکتی. عمر جی وہ جڑی بی بی ہے انہیں طواف الوداع کرنا سی تے مخصوص ایام شروع ہو گئے نے. ہن بی بی طواف الوداع کر کے آئے گی یا کرن تو بغیر آئے گی؟ حضرت عمر آندے نے اوتھے ہی رہے, مخصوص ایام تو فارغ ہوئے, طواف الوداع کر کے آئے. تے او اگوں کہن والا آندا ہے عمر جی نبی دی حدیث ہے او طواف کرن تو بغیر ہی آ جائے. حضرت عمر نے نا انہوں ویکھیا, ویکھ کے فرمایا لیں جدو میرے کو مسئلہ پوچھ رہا ہے تینوں حدیث دا علم ہے ایسی؟ آندا جی جلاد نو کیا کوڑا لے کے آ بھائی؟ آندا جی کوڑا ہی کرنا ہے. فرمایا تینوں سزا لگا دے. وہ آندا جی کا دی تساں اپنی قیاس عقل رائے نہ فتویٰ دیتا ہے کہ اوتھے ہی رہے تے مخصوص ایام تو فارغ ہوئے تے طواف کر کے آئے تے میں تھانوں نبی دی حدیث سنائی ہے. تسی اپنی قیاس رائے عقل فتوے نو نبی دی حدیث تے فقیت دے رہے ہو, منو حدیث سنان دے وچ کوڑے مار رہے. حضرت عمر فاروق فرمان لگے حدیث سنان دی وجہ تو کوڑے نہیں لگا مار, کوڑے تے اس وجہ تو لگا مار تیرے کو محمد دی حدیث موجود سی, تو عمر دے دروازے تے لہر کیا ہے؟ کیوں آئے عمر دے دروازے تے؟ اعلان کیتا ہائے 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 مسجد نبوی دے ممبر, مدینے دے لوگوں سن لو, آج کے بعد جس کے پاس محمد کی حدیث موجود ہو وہ عمر کے دروازے پہ فتویٰ لینے کے لیے آئے گا, عمر اس کو مدینے کے چوکوں چراہوں میں لٹا کر کوڑے مارے. تے آج عمر زندہ ہوندے دیپال پور دے کھمبیاں تے بھی مولوی ٹنگے ہونے سے. بول دے رہی یار, پورا پرا جاؤ گے ایہو حال روے گا, پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا. اس واسطے تقلید چنے ہوئے نے نا,
اس واسطے وہ ایک خوج کتا ڈگ پیا نا مولوی دے کول آئے ظفری جلدی آیا ہوئے وہ آئے کہنے لگے مولوی صاحب ساڈے محلے دے خوج کتا ڈگ پیا انہوں نے کہا 100 بوکا کڈو وچوں انہوں نے 100 کڈیا انہوں نے کہا بو نہیں گئی انہوں نے کہا 100 اور کڈو پھر نہیں گئی 100 اور کڈو پھر نہیں گئی انہوں نے کہا کتا بھی کڈیا آئے کہ نہیں اے مولوی جی وہ وچ ہی ہے سن کے تے مولوی نو سوچ ڈاڈی پئی ہے بنیا کی خوہ وچوں بو کیوں نہ گئی ہے کہن لگا تسا سارا وس کر چھڈیا اے تے دسو خوہ وچوں کتا بھی جے کڈیا مولوی دی سوچ دا نشانہ لگا ٹیچے کہن لگے مولوی جی کتا جے وچ جنہ چر خوہ وچوں کتا باہر آئے نا پانی پاویں سارا کڈو بو وچوں ایہو حال ہو گیا دین والے خوہ دا یہ دے وچوں آندا ہے ببوکا بدبو دا دین والے خوہ دا نہیں پانی صاف رہ گیا یہ دے وچ کتا تکلیف دا پی گیا اگے بھی سنا دیں اورا پر آ جاؤ گے جنہ چر خوہ وچوں کتا باہر آئے نا پانی پاویں سارا کڈو بو وچوں جائے نا ایہو حال ہو گیا ہے دین والے خوہ دا یہ دے وچوں آندا ہے ببوکا بدبو دا اورا پر آ جاؤ گے ایہو حال روے گا پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا کتھوں لبنا صاف پانی بولو دیوبند چوں نہیں لبنا آؤ بریلی چو نہیں لبنا ملتان اجمیر کوفے چو نہیں لبنا کتھوں لبنا ہے اورا پر آ جاؤ گے یہ حال روے گا پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا جتھوں ابو بکر عثمان پیندے رہے نے عمر نالے علی جے جوان پیندے رہے نے دین والا خوہ جو وکھرا لو آئے گا حشر نو نکمہ او پیاسا مر جائے گا دوستا تو کام دی گل کیوں نہیں ماندا اوتھے اکو یہ حوض مدینے والے چندہ لین لگی ہوئے گی یہ وچ کھڑے ہونگے کئیاں امامہ اتھے ٹھوٹے پھڑے ہونگے مانگ پن کے چٹ جنہیں اپنا نگانائی 10 کملیا انہیں تینوں کی پیانائی سارے امامہ دے مسلک اہل حدیث دی دعوت سارے امامہ دے خیال دلان وچوں کڈ دے پھڑ لے مدینے والا باقی سارے چھڈ دے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون جتھے نبی دی حدیث آ جائے اتھے سوچنا نہیں یہ نہیں کہنا میں سوچ کے پھر دساں گا مننی ہے کہ نہیں کہ امام مولوی دی بات ہے پہلو سوچو منو باچ جدو آقا دی بات آ جائے پہلو منو سوچو باچ یہ تھے سوچن دی بھی گنجائش نہیں بول دے نہیں وہ کدھر چلا بلال توجہ میرے وال میں قربان جاواں آئیے ذرا غور کیجئے نا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ توجہ میرے وال انہاں دے کول ایک بی بی نو لیاندا جاندا ہے انہیں بدکاری کر لئی ہے حضرت عمر فاروق فرماندے نے اس بی بی نو لے جاؤ جا کے پتھر مار کے رجم کر دے صحابہ نے ٹویا کرنا شروع کیتا ہے ویچ کھلار نواز سامنے حضرت علی اونٹ پہ چار دے حضرت علی کہنے لگے کی لگے ہو کر ایسا عورت دے اتے حد قائم کر لگے کیوں جی انہیں بدکاری کی تھی فرمایا تے پاگل ہے بیچاری پاگل تے حد قائم نہیں ہوندی پاگل تو اللہ نے قلم نے چک لیا جی امیر المومنین عمر فاروق دا فتوہ انہاں بھیجیا ہے فرمایا عمر دا فتوہ مننا یا محمد دی حدیث مننا ٹھہر جو اجے نو کچھ نہ کیا جے منو عمر فاروق نہ گل کر لیندے ہو حضرت علی آئے فرمایا عمر جی اس عورت نو رجم کرن دا فیصلہ تو ہی دیتا ہے جی میں دیتا ہے فرمایا نبی دی حدیث ہے روفی القلم عن الثلاث 3 بندے ایسے نے جنہ تو اللہ نے قلم نہیں چک لیا الصبی حتی یبلغ بچے کو گناہ سرزد ہو جائے وہ دیتے حد قائم نہیں ہوتی جب تک بالغ نہ ہو جائے دوسرے نمبر تے المجنون حتی یفیق پاگل بندے تے بھی حد قائم نہیں ہوتی جب تک ٹھیک نہ ہو جائے النائم حتی استیقظ ستے بندے تے بھی حد قائم نہیں ہوتی بندہ ستا ہوتا ہے ایڈے ایڈے وڈے گناہ کرتا ہے حداں پار کر دیتا ہے تو اٹھ کے اپنی خواب سنائے انہوں پھڑ کے لمحہ پالو بول دے نہیں ستے بندے تے بھی حد قائم نہیں جب تک وہ بیدار نہ ہو جائے
ہن عمر جی تھوڑا فتوا مننا یا محمد دی حدیث مننا؟ تے حضرت عمر فاروق نے کی فرمایا بھئی تو حدیث بعد سنائی فتوا پہلے دے نا. اللہ اکبر لولا علی اللہ ہلاک عمر. اگر اج علی نہ ہوندا عمر ہلاک ہو گیا سی. ایک حدیث ہی سنائی ہے، دو چار نہیں. وہابیو صرف ایک، پنڈ والیو ایک حدیث صرف ایک، دو چار عمل کرنے واسطے ایک حدیث ہی کافی. اور میں ایک جگہ تے نہیں کیا، میں جگہ جگہ تے کہہ رہا کہ رفع الیدین کرن دی ایک حدیث نہیں، 650 حدیث ہے. کنی حدیث ہے؟ 650 حدیث. اگر تکرار نہ جمع کیتیاں جان جنیاں بار بار حدیث آئیں جانے پھر 1000 تو اتے حدیث. 650 حدیث. اور میں وضو کر کے مسجد وڑ کے کہہ رہا قرآن لے آؤ، میں قرآن پڑھ کے کہاں گا کہ میرے نبی نے اپنی زندگی سے ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی. جاؤ. اور نہ کرن دی صحیح سند نہ ایک بھی نہیں. میرا اعلان سن لو، ایتھے ہی نہیں، میں کراچی تو خیبر تک بڑیاں بڑیاں کانفرنس، نہ کرن دی صحیح سند نہ ایک بھی نہیں. اگر صحیح سند نہ رفع الیدین تے ترک تے مولوی ایک حدیث بکھائے، میں ایک حدیث دے وچ 1 لاکھ روپیہ انعام دیا. صداقت مسلک اہل حدیث، صداقت مسلک اہل حدیث، شیر پاکستان. للکار ہے، للکار ہے، للکار ہے، للکار ہے. ہزار میرے لو لے لو. بول رفع الیدین نبی دی سنت ہے، لیکن پھر بھی آندے نہیں لو جی وہ رفع الیدین اس وجہ تو کر دے سن کہ وہ کچھا جی بت رکھ کے پیچھے نماز پڑھ دے سن. کی رکھ کے؟ بت رکھ کے. اے بت رکھنے والی حدیث کو مولوی بخائے نا، اے مسجد دی رجسٹری وہ نہ کر دیا. وہ بلا چچک ہو کے کہو پریشان نہ ہو. اجے ماں نے پتر نہیں جمیا جڑا کچھا جی بت رکھنے والی حدیث بخائے. اجے تک ماں نے پوت نہیں جمیا، نہ جم سکتی ہے. بول دے نہیں. اب یاری جمعرات نو دیوبندیت دا گھر سی جتھے میں گلاں کیتیاں چیلنج کر کے آیا. میں کہا کسے ماں نے پوت جمیا آئے کچھ جو پوت رکھنے والی حدیث وکھا دے. یوسف مسروری اپنے باپ دا نہیں، اس مولوی نو اپنی گڈی دی چابی نہ دے. مولوی ویندے رہنے گڈی نو باہر آ کے جاؤ. ہاں بول دے نہیں. بولو اجے کہ ماں نے کوئی پوت جمیا تے آئے. کچھ جو بت رکھنے والی حدیث ایڈا جھوٹ ہے جویں بلی نو آکھو اونٹ ہے. واہ شیخ واہ. تیجا اٹھیا انہیں کیا جی یہ وہابی مکھیاں چل دے نے. میں کیا نبی دی سنت نو مذاق کرنا ہے ظالمہ. یہ اس نبی دی سنت ہے جن نے بدن تے رب نے گندی مکھی بہن ہی نہیں دیتی. کیوں ظفری؟ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو آقا پوچھ دینے. آقا فرمانے عمر تیرا عائشہ دے بارے کی خیال ہے؟ سارا مدینہ جو گلا کردا ہے تیرا کی خیال ہے؟ واہ عمر تیری فہم و فراست تو بھی جاگوار دے. جیڑی گل عمر نے کی تھی وہ کہے صحابی نہیں کی تھی. پہلی گل ہے محبوب جی تھوڑا نکاح ایسا نہ کنے کیتا ہے؟ اے اللہ نے سونے کدی نہیں ہو سکتا تو ہی پاک ہو بیوی نہ پاک ہوئے. تے دوجی گل ہے سونے جس رب نے تیرے بدن تے گندی مکھی نہیں بہن دیتی ہو تیرے بستر تے گندی عورت آن دے گا؟ کس نبی دی سنت نو مذاق کر دیو ظالمو. تیجا اٹھا نے کہا جی اے شریر گھوڑے دیا دماں دی طرح ہاتھ نہ لاؤ. اور میں کیا مردہ نہیں تو مر نہیں گیا تینو گش نہیں پہ گیا کہ پیغمبر دی پاک سنت نو گھوڑے دی پوچھ اللہ تشبیہ دے رہے ہیں. تو مر کیوں نہیں گیا؟ اہل حدیث نبی دی ذات دا بھی محافظ ہے، پیغمبر دی بات دا بھی محافظ ہے. بے شک بے شک. 5 حدیثاں صحیح بخاری چ نے، 6 حدیثاں مسلم چ نے، 11 حدیثاں رفع الیدین کرن دی 2 کتاباں چ.
ایک حدیث اور سنان لگا تابیاں تو چوک کے آمینہ دے لال تک لگا پہنچا سنن الکبرى للبہقی جلد دوم صفحہ 72 دا 73 ہوئے تاوی مجرم حدیث ضعیف ہوئے تاوی مجرم مسلک کے اہل حدیث دے اسٹیج تے آنا چھڑتے آنا پاکستان کا مطلب کیا صاحب کا رشتہ کیا صاحب کا رشتہ کیا میرے پاکستان حافظ یوسف مسروری صاحب پانی دے پیار مسروری صاحب مجبوری میری مجبوری یوسف مسروری مجبوری میری مجبوری یوسف مسروری میری مجبوری یوسف مسروری حدیثوں کی کستوری حدیثوں کی کستوری بھائیو تھلے بھائیو بیٹھ جو بھی ماشاءاللہ گنجر گنجر رہن سے گنجر گنجر کٹی تو میری میرے منہ کرتے میں سارے اسی ہیں نا سنی تو میں انہوں نے بتیری کرتا کرتا رہا کٹی جا تیری علا زندگی تیری علا میں جدا پاتا ہے گنجر گنجر بھائیو ماشاءاللہ حدیث میں بابا جی آندھے نے جڑی گنجل گنجل ہے کٹ جا جی کواری ہے کچھا والی گال جڑی کیتی نے نا بڑی میرے پسند لگی میں بڑی کرتا رہا تھا کچھا توجہ ہے سارے دی بھائی میں ہن حدیث بیان لگا کرنا حضرت ذرا توجہ میرے وال سنن الکبرى للبہقی جلدوم صفحہ 72 آقا علیہ السلام تک سند پچھاواں گا توجہ میرے وال رجالہ سکاتن راوی بھی سارے سکے بند نے حدیث ضعیف نہیں ہوئے گی جیڑا مولوی اس حدیث نو ضعیف کہے نا انشاءاللہ ایک پلڑے جب بھا کے وزن دے برابر تے تول کے نوٹ نہ دیاں تو میں اپنے باپ دا نہیں پہلے حدیث سن لو حضرت ابو اسماعیل محمد بن اسماعیل تابی نے تابی کنو آدھے نے جنہیں صحابی نو ویکھیا اور جلیل القدر تابی نے اوائل تابیاں دے وچوں انہاں نے نماز نیتن لگیا رکوع جان لگیا رکوع تو اٹھ کے رفع الیدین کیتا نال والا پوچھدا ہے حضرت رفع الیدین کتھوں لیا کہنے لگے میں اپنے استاد حضرت ابو نعمان الفضل دے کولوں لیا ابو نعمان بھی تابی ابو نعمان نے بھی نماز نیتن لگیا رکوع جان لگیا رکوع تو اٹھ کے رفع الیدین کیتا ابو نعمان نے پوچھا تو ہی رفع الیدین کتھوں لیا یہ کہنے لگے میں اپنے استاد حماد بن زید کولوں لیا حماد بن زید تابی او نے جنہ 7 صحابہ کو علم حاصل کیتا ہے یعنی 7 صحابی حماد بن زید دے استاد نے حماد بن زید نے پوچھا تسی رفع الیدین کتھوں لے کہنے لگے میں اپنے استاد ایوب سختیانی کو لیا ایوب سختیانی بھی تابی ایوب سختیانی نے پوچھا تسی رفع الیدین کتھوں لیا کہنے لگے میں اپنے استاد حضرت عطا بن ابی رباح کو لیا عطا بن ابی رباح کون نے جنہ دی 200 صحابہ نہ ملاقات ثابت ہے عطا بن ابی رباح کون جدے متعلق حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا قول ہے ما رئی تو مثلہ ہوئے دی مثل کائنات بندہ کوئی نہیں عطا بن ابی رباح کون ہے جنہیں حتیم دے پرنالے دے تھلے بہ کے حتیم چ پوری زندگی نبی دی حدیث پڑھائی عطا بن ابی رباح کون ہے توجہ فرمائی عطا بن ابی رباح وہ شخصیت ہے جنہیں پوری زندگی ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی اور عطا بن ابی رباح فرماندے نے کہ پیغمبر دے آخری صحابی حضرت ابو طفیل عامر بن واصلہ 110 ہجری فوت ہوئے کتنی ہجری نبی دی وفات تو بعد اے صحابی 99 سال زندہ ہے
کنے سال؟ 99 سال. حضرت عطا بن ابی رباح فرماندے نے میں آخری صحابی تک صحابہ نو رفع الیدین کر کے ہاتھ سینے تے بن کے نماز پڑھ دے اپنی آنکھاں نہ ویکھیا. عطا بن ابی رباح نو پوچھا جناب تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ نماز نیتے لگے رکوع جان لگے رکوع کہنے لگے میں رفع الیدین ابو بکر صدیق دے نواسے عبداللہ بن زبیر کولوں لئی. عبداللہ بن زبیر نو پوچھا تو رفع الیدین کتھوں لئی؟ کہنے لگے میں اپنے نانے ابو بکر صدیق کولوں لئی. نانے ابو بکر صدیق نو پوچھا تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ ابو بکر آندے نے صلیت خلف رسول اللہ میرے آپ پترا میں اللہ دے رسول دے پیچھے نمازاں پڑھیاں نے جگاں دے پیر نماز نیتن لگیاں رکوع جان لگیاں رکوع تو اٹھ کے رفع الیدین کر دے او پنڈ دے او باسیو کی پنڈ دا نا ہے 59 ڈی آلے ہو ایک گھٹ 50 آلے ہو سن لو توجہ میرے وال آئیے ذرا غور کیجئے میرے پیغمبر دے 50 صحابہ نے جیڑے رفع الیدین دیاں حدیثاں دے راوی 50 صحابہ نے 50 سن لو چارے خلفاء رفع الیدین دیاں حدیثاں دے راوی نے اشرا مبشرہ رفع الیدین دیاں حدیثاں دے راوی نے اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے نے حتی اللہ کی اللہ آپ نے رفع الیدین اتھوں تک کیتا کہ اللہ نو جا ملے حتی فارقت دنیا آپ نے رفع الیدین اتھوں تک کیتا کہ دنیا چھڑ گئے اور میرے پیغمبر نے آخری نماز تک رفع الیدین کیتا ہے جڑے لوگ کہیں نے پہلو کر دے سن بعد چھڑ گئے وہ سن ہجری چھڑو جدو چھڑے ہے. ہن وائل بن حجر دی عدالت چلا چلا وائل بن حجر کون ہے؟ یمن دا شہزادہ ہے. انہیں 9 ہجری سے اسلام قبول کیتا ہے حضرت 10 ہجری آخر تے اے وائل بن حجر مدینے چاہے 10 ہجری تے اینڈ تے 11 ہجری تے شروع چاکا دنیا تو چلے گئے. آندھے نے جب میں مدینے آیا نا تے سخت سردی سی کو دے دن سے آندھے نے مدینے آیا میں صحابہ نو چادران دے تھلیوں دی رفع الیدین کر دیا میں اپنی اکھاں نہ ویکھے ہے. گل دی سمجھ آ رہی ہے؟ اگے آئیے نبی دیکھ صحابی نے عقبہ بن عامر رضی اللہ تعالی مرفوع حدیث ہے مجمع الزوائد رجالہ ثقات نبی دا صحابی کہندا جڑا بندہ ایک دفعہ رفع الیدین کردا ہے اللہ دے نامہ اعمال چ 10 نیکیاں درج کر دے 10 نیکیاں. ایک دفعہ رفع الیدین کریے ایک کنگل دے وچ ایک نیکی ملدی ہے تے فرضاں دیاں 420 نیکیاں بندیاں نے سنت نفل کٹ کے رفع الیدین کرن دی. یہ 420 نیکیاں کیوں مل دیاں نے؟ ان یقولوا سمعنا واطعنا آئیے نمبر 2 رفع الیدین تو بعد کئی ایسا نماز نہیں تگان دینا 4 رکعت نماز پیچھے امام دے منہ کعبے شریف ایویں آندے بول دے نہیں. ہاں پنڈ دا نا ہے 49 ڈی تحصیل نیپال پور ضلع اوکاڑا. ایک منہ آندا جی آپ سارا کچھ ہی دس دیو. میں ہاں قیامت نو فرشتیاں نے بدتیاں نو لب لب کے چھتر پھیرنا انہاں بیچارے نو آسانی ہو جائے گی. کیوں عبدالرزاق بلوچ پتہ دسیا ہوئے گا نا. میں کیا تو آنا 4 رکعت نماز امام جڑا وہ تیجی کھلوتا ہے تو پیچھوں آن کے نال میرے آنا 4 رکعت نماز پیچھے میں تیریاں 4 کیڑیاں نے 2 تے انہیں پڑھ لیاں نے پہلو وہ تے تیجی جی کھلوتا ہے تیریاں 4 کیڑیاں نے جھوٹ بولنا پیا. ایک ہے 2 ننگ گئیاں 2 پیچھے امام دے بول. میں کیا تیری نیت امام دے پیچھے تے امام دی نیت کدھر پیچھے ہے؟ بولیے جنازہ عربی چے نیت پنجابی چے 4 تکبیر فرض کفایا پیچھے امام دے سنا واسطے اللہ دے درود واسطے نبی دے دعا واسطے حاضر جیوں دے دے نہیں مریا نہیں کہنا جمعرات انہوں نے اوڑا نہیں مار چھڑیا پھر جمعرات نو کیویں آئے گا بول جمعرات انہوں نے پھیرا نہیں مارنا. پوری جڑی نماز جنازہ عربی چے نیت پنجابی چے آئیے روزے دی نیت وابے 100 من غدن نویتو من شہر رمضان. ایک نو میں پوچھا دی دلیل آندھا کلنڈر تے پڑھی ہے کلنڈر. میں کلنڈر تے آندھا جی کلنڈر تے پڑھی ہے نا. میں کہا کوئی حدیث آندھا نہیں حدیث دا نہیں پتا کلنڈر تے پڑھی ہے.
میں دن میں نے کل ہوتا ہے روزہ پہلا رکھنا نیت کل دی کرن دے بابے 100 من غدن میں دوا کل ہی ہے نا روزہ پہلا رکھنا نیت دوجے دی روزہ 29 نیت عید والے دن دی سبحان اللہ کیسی گل کوئی دین نہیں دین او یہ جدے اوتے مدینے والے مصطفیٰ دی مہر ہے اہل حدیثو جدا وجود قرآن حدیث چ نہیں وہ مسلک اہل حدیث ہو ہی نہیں سکتا وہ مسلک اہل حدیث نہیں ہو سکتا جدا پروف قرآن حدیث نہیں ہاں سینے تے ہاتھ کیوں بننے عن وائل ابن حجر قال صلیت مع النبی صلی اللہ علیہ وسلم ووضع یدہ الیمنی علی یدہ الیسری علی صدرہ حضرت وائل بن حجر آندے نے میں جگاں دے پیر نہ کھڑا سجاد تے کھبا تھلے دوویں ہاتھ سینے تے صدر دا معنی کی ہے سینہ علم نشرح لکا ربی شرح لی صدری بولو صدری صدر دا معنی کی ہے سینہ نبی نے ہاتھ کتے بنے سینے دے کوئی ساڈا بریلوی دیوبندی بھائی ہے نا وہ کہ بندے کو معافی منگے گا ہاتھ ہی بنے گا آکھے گا یار اللہ واسطے معاف کدی کہ بندے نو ویکھیا انہیں ہی ہاتھ بنے اب انہوں معاف کری انہیں لا اچھے تر لینا بول دے وہ جدو بندے کو معافی منگے ہاتھ سینے دے بننا ہے ایتھے بننا ہے وہ میری جان بھی چھڑ معاف بھی کر تو یار رحمان کو باری ہے تو ایتھے بننا جے انسان نو تنی تے ہاتھ بنا کے معافی منگانی وارا نہیں کھاندی منو 10 رحمان نو کیویں وارا کرنا بولو تے جدا ٹھڈ ایتھے وہ تنی تو تھلے بن کے وکھائے 1000 روپیہ انعام دیا بول دے اجڑا 1000 اینو ملیا نا وہ دے دیا دے دیا کہ جی دے دیا ساری دسا تھوڑے کو جو کچھ ہے نا جڑا سوال کرو گے آج انشاءاللہ میرے بزرگوں تو ہی جواب دے کے جاؤ پریشان نہیں ہو پورے مجمع جو کسی نو اعتراض ہوئے سوال کرو انشاءاللہ جواب دے کے جاؤ گبر شیر ہے گبر شیر مانی نعرہ تکبیر اللہ حق اہل حدیث زندہ باد حق اہل حدیث زندہ باد حضرت مولانا علامہ محمد یوسف مسروری صاحب زندہ باد نعرہ تکبیر مسلک حق اہل حدیث زندہ باد مسلک حق اہل حدیث زندہ باد مسروری صاحب قدم بڑھاؤ مسروری صاحب قدم بڑھاؤ جنہوں تو ہم مروانا ہوئے انہوں یہی یاد ہے مسروری صاحب توجہ ہے جی یار تو ہی میری گال سنو بس حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ توجہ ادھر میرے والے گال میں بڑی اہم لگا کر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے 6 خنجر مارے نے ابو لولو نے کتھے مارے نے ناف تے نماز دی حالت مارے نے ناف تے نافتی مارے نے نا تمام مقات میں فکر دے علماء نے لکھیا ہے کہ حضرت عمر فاروق نو نافتے یعنی کہ خنجر مارے نے 6 ہاں جی پیڑ چاک ہوئے اور مین زخم ناف دا ہے میرا سوال ہے اگر عمر نے ہاتھ نافتے بننے سے ہاتھ زخمی کیوں نہیں ہوئے جاؤ میرا سوال ہے پوری حنفیت اگے میں کلب کے مار چلا انہوں جواب دیو اگر حضرت عمر نے ہاتھ نافتے بننے سن خنجر نافتے وجے نے وجے بھی 6 نے حضرت عمر دے ہاتھ تے لکیر بھی نہیں آئی پھر کیوں نہیں آئی جدو ہاتھ کیوں نافتے سن بولو یہ دا مطلب ہے حضرت عمر نے ہاتھ سینے تے بننے نے خنجر نافتے وجے اللہ صدرے میرا سوال ایک مولوی صاحب کہنے لگے ناف پیچھے ہوں دیئے میں نے لمحہ پا کے چیک کرو جی پیچھے میں کیا گئے عن وائل ابن حجر قال صلیت مع النبی صلی اللہ علیہ وسلم آئیے ذرا غور کیجئے نا میرے پیغمبر نے ہاتھ سینے تے بننے نے ناف تے ہاتھ بنن دی حدیث کائنات دے اندر صحیح سند نہ ایک بھی نہیں جے کوئی حدیث دے ذخیرے دے اندر نہیں جے کہ تحت سراد لفظ جنہ دی سنج نے بالکل کلیر کٹ ضعیف نے کلیر کٹ موضوع نے اگے چلیے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ
الکتاب، لوگوں نماز نہیں جدے اندر سورت فاتحہ نہیں. قرآن کتے ہوئے قرآن دے پڑھو یار. سورت فاتحہ نہیں جس نماز دے اندر، او نماز جس نماز سورت فاتحہ نہیں پڑھی جاندی او نماز نہیں. سورت فاتحہ نہیں پڑھی جاندی. آؤ لوگوں میں قرآن پڑھ کے کہہ رہا، وضو کر کے کہہ رہا، مسجد وڑ کے کہہ رہا، جس نماز سورت فاتحہ نہیں پڑھ دے رب نو نماز دی لوڑ ہی کوئی نہیں. سورت فاتحہ ہی نماز ہے. ایک کہنے لگا جی امام دے پیچھے بکھاؤ نا کتنے حدیث ہوگی. میں کہا میں بکھا دیتی پھر مان لیں گے. کنز الامال کتاب الصلاۃ باب القراء پہلی حدیث. کنز الامال لکھن والا بھی کٹر حنفی ہے. کی حدیث آندی لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب خلف الامام. خلف الامام دے جڑے الفاظ انہوں نے 12 سنداں نہ دے نے، 12 دیاں 12 سنداں جید نے، اور لکھن والا بھی کٹر حنفی. اس بندے دی نماز نہیں جڑا امام دے پیچھے سورت فاتحہ بولو نہیں پڑھدا. ایک حدیث اور سن لو. وائل بن حجر آندے نے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی خلف الامام فلیقرأ بفاتحۃ الکتاب. جڑا بندہ امام دے پیچھے نماز پڑھدا انہوں چاہیے سورت فاتحہ پڑھے. ایک اور حدیث سن لو. آقا فرماتے ہیں ابو ہریرہ جڑی نماز سورت فاتحہ نہ پڑھی جائے وہ خداج خداج خداج. خداج دا معنی کی ہے؟ ناقص. یہی معنی کر دیں ناقص. اصل خداج دا معنی پتہ کی ہے؟ 3 مہینے دا جڑا اونٹنی دا بچہ ہوتا ہے نا 3 مہینے دا انہوں عربی چ خداج آندے. کیوں 3 مہینے دا بچہ کسے کام دا نہیں. جس نماز سورت فاتحہ نہ پڑھی جائے نماز بھی کسے کام دی. صحابہ پیچھے نماز پڑھی فجر دی نماز قرات بوجھل ہو گئی. آقا نے فرمایا تسی میرے مگر کی پڑھ دے ہو؟ صحابہ نے کہا اللہ رسول جو تو ہی پڑھ دے ہو اسی پڑھی جانے ہیں. فرمایا آج تو بعد سوائے فاتحہ تو تسا کچھ نہیں پڑھنا. کی فاتحہ تو بغیر توجہ اوئے کی انہوں کر چھڑے اور ستا ہے یار تھانوں کی ہویا ہے بھائی جو کہ باہر لے جاؤ کوٹھے والا بھی توجہ ہے جی یار کہ کوئی نہ. اور تسی یار میرے والے ویکھو کی ہویا تھانوں. فرما رہے ہیں کہ میرے سوال کا ڈال آتا ہے اگر اسی پڑھتے نہیں پڑھتے کرتے گے گناہ ثابت کر سکتے ہیں. مسئلہ ہے وہ یار چپ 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 توجہ. ساڈے بابے ری کہہ رہے ہیں اے رفع الیدین نہ کریے تو گناہ ہے. مسئلہ ہے وہ کہ جدو فیکٹری دے وچوں کوئی سیمپل مال تیار کروانا ہوئے تو انہوں کی دیں دے ہو؟ بولو توجہ ہے. کسی فیکٹری چو کوئی مال تیار کروانا ہے تو پہلو کی دیں دے ہو؟ سیمپل نمونہ. ہے کوئی موبائل دے ہو ہم انہوں ہے موبائل ہے اینا فیکٹری والے اے جی تو تیار کرنا ہے تو اے سیمپل ہے. ہوں سیمپل تو ایک سوتر ودا دے یا کٹا دے وہ کو مال چکو گے؟ نہیں. بولو نہیں نہ چکو گے. پیسے بھی نہیں دیو گے مال بھی. تو ہی کہو گے جیڑا سیمپل تو ہاں دیتا ہے یار اس سیمپل دے اتے تو ہاں ساڑا مال تے آہاں نہیں چکنا. ٹھیک ہے. ہوں اللہ کی کہہ رہے ہیں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ. اسی اپنے نبی نو سیمپل بنا کے بھیجے ہے. ہاں جی نمونہ. ہوں پیغمبر نے جویں نماز پڑھی ہے اویں نماز پڑھاں گے جڑا سیمپل اللہ نے بھیجا ہے. اور قرآن دے اندر پورے قرآن سے ہر جگہ تے ہے اطیعوا اللہ و اطیعوا الرسول. لیکن ایک جگہ شیخ ایسی ہے جتھے صرف کلے رسول دی اطاعت دا حکم ہے. اقیموا الصلاۃ و آتوا الزکات و اطیعوا الرسول لعلکم ترحمون. اور نماز قائم کرو زکات دیو میرے رسول دی اطاعت کرو تاکہ تھوڑے تے رحم کیتا جائے. یہ قرآن ہے. تے حدیث کی یہ سلو کما رأیتمونی اصلی. نماز اویں پڑھو جویں مینوں پڑھ دیاں ویندے ہو. ہن پیغمبر دی نماز جیسی نماز ہوئے گی
پھر نماز اللہ دی عدالت چ قابل قبول ہے۔ اگر پیغمبر دی نماز جیسی نماز نہیں بابا جی مچھر دے پر دے برابر بھی تھانوں اجر قیامت نو نہیں جے لبنا۔ بے شک پڑھدے تے بیان کیتی ہے نا۔ ہاں جی ہاں جی صحابہ نے ویکھو نا 50 صحابہ نے انہاں ویکھیا تے پھر ہی نا صلو کما رأیتم منی صلی اگے آؤ ذرا توجہ میں ایک بات اور لگا گا۔ نبی علیہ السلام دے حوالے دے نال نماز دے بارے چ پیغمبر دے صحابی نے حضرت حذیفہ رضی اللہ تعالی سنن نبی داؤد دی روایت ایک بندے نے نماز پڑھی بابا جی کالی کالی نماز پڑھی کالی کالی رکوع تو سیدھا بھی نہیں ہوندا ربنا ولک الحمد بھی نہیں پڑھیا کالی کالی نماز پڑھی۔ حضرت حذیفہ نے اڑا ارجع فصلی لوٹ جا نماز دوبارہ پڑھ تیری نماز نہیں ہوئی۔ انہیں پھر نماز ہوئی پڑھی کوئی اور رفع الیدین کوئی رکوع تو سیدھا نہیں ہوندا کالی کالی نماز پڑھدا ہے۔ حضرت حذیفہ نبی سے نے دوبارہ پڑھا ہے تیجی دفعہ بھی ہوئی پڑھی۔ آندے نے اڑا یہ نماز کدوں نہیں ایویں دی پڑھنا ہے؟ آندا 40 سال ہو گئے تے نبی دا صحابی آندا 40 سالاں تو ایک نماز بھی نہیں پڑھی 40 سالاں چ ایک نماز بھی نہیں پڑھی۔ نماز وہی ہے جو پیغمبر دی سنت اور آپ دے طریقے دے مطابق پڑھی جائے گی۔ قیامت نو جدو ترازو لگنا ہے نا میدان محشر سے ترازو کڈا وڈا ہونا ہے پتہ جے او دا ایک پلڑا ایڈا وڈا ہونا ہے 7 زمیناں 7 آسمان اس ترازو دے پلڑے چ رکھ دیتے جان گے جگہ پھر بھی باقی ہوئے گی تے جبریل اس ترازو نو چکن واسطے کھڑا ہوئے گا۔ حافظ ابن حجر آندے نے اس ترازو دے پلڑے دے نال ایک کرسی ڈٹھی ہوئے گی۔ حافظ ابن حجر رحمت اللہ علیہ فرماتے ہیں فتح الباری او دے نال ایک کرسی ڈٹھی ہوئی اس کرسی تے ساڈے آقا براجمان ہو انا ارسلناک شاہد اسی اپنے نبی نو کی بنایا شاہد شاہد دا معنی کی ہے گواہ گواہ کینو آندے ہو جڑا تصدیق کرے اونوں گواہ دے امتی نماز لے کے آئے گا تصدیق آمینہ دا لال کرے گا تیری نماز میری سنت دے مطابق ہے کہ نہیں۔ اگر تیری نماز نبی دی سنت دے مطابق ہوئے گی پھر ترازو چ جائے گی اگر نبی نے ریجیکٹ کر چڑی ترازو چ نہیں جائے گی۔ ہن جڑے بابا جی حنفی نماز پڑھتے ہیں انہاں دی نماز دی تصدیق امام ابو حنیفہ کرے گا آمینہ دے لال نہیں کرنی۔ بولیے وہ سمجھ آئی جے کوئی نہ اور کوئی گل ہے تے دس لو بولیے۔ مسئلہ ہے کہ میں پہلے ہی دس چھڑیا نا نیت دا تعلق شریعت نہ ہے ہی نہیں۔ ہن پوری نماز عربی چ نیت پنجابی چ جنازہ عربی چ نیت پنجابی چ ہن میں دی مثال دینا نا ایتھوں بندے اوکارے بس چ بہندا ہے وہ ٹکٹ لیندا ہے بہ جاندا وچ تو بس جا کے لاہور جانا ہے نیت چ کر لئیے نیت کیتی ہے نا نیت دا تعلق دل دے نال ہے زبان دا نہیں۔ ایک بندہ نیت کرتا میں لاہور جانا ٹکٹ لینا بہ جاتا ہے ایک بندہ ٹکٹ لے کے بیچ آتا میں لاہور چلیا میں لاہور چلا نال دیا سواریاں کی مولوی رولا پا جڑے نہیں میں نیت کر رہا سمجھ آئی جی کوئی نہیں۔ بیوی آندی ہے اتوں آلو لے آیا جے اتنا آلو پھڑی آیا جے مولانا بلال مال صاحب آلو پھڑی آیا جی مولانا بلال صاحب جاندے نے پیسے دے دے آلو لے کے آ جاندے دوجا بندہ پیسے اج پھڑے نے تو کلی کہ میں آلو لین چلیا میں آلو انہوں نے کہا آلو ہی لین انہوں نے کہا نیت کرنا پیا۔ اس واسطے میرے بھائیو آئیے سورۃ فاتحہ تو بغیر کوئی نماز نہیں۔ میں قرآن پڑھ کے تھانوں کیا میں قرآن پڑھ کے بھی کہنا نبی نے ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی۔ سری تے جہری نمازاں دے بارے دس دو کہ بھائی ڈاؤٹ تے بھی اثر اور زور دی نماز ہے جس کو فاتحہ پڑھنی یا نہیں؟ ساریاں نمازاں چ سورۃ فاتحہ پڑھنی کوئی نماز نہیں صرف یہ کہ امام دے پیچھے جڑیاں وقفی نمازاں نے زور اثر وہ دیاں پہلو 2 رکعتاں دے وچ فاتحہ بھی پڑھنی ہے نال سورت بھی ملانی تے دوسریاں 2 رکعتاں صرف سورۃ فاتحہ پڑھنی ہے۔ گل دی سمجھ سنتا جدو پڑھنیاں نے ادو 4 رکعتاں دے اندر سورۃ فاتحہ بھی نال سورت اگر کلیاں بھی تو ہاں فرض پڑھے نے پہلیاں 2 رکعتاں فاتحہ تے نال کوئی سورت دوسریاں 2 رکعتاں صرف فاتحہ فاتحہ تو بغیر کوئی رکعت نہیں فاتحہ تو بغیر کوئی نماز نہیں۔ نماز جنازہ بھی فاتحہ تو بغیر نہیں ہوتی۔ نہیں رفع الیدین سجدے ذکر ہی نہیں ہے سجدے دے وچ رفع الیدین دا ذکر ہی نہیں ہے کہ حدیث ہاں جی مسئلہ ہے کہ ولضالین توجہ
वलज़्ज़ालीन आमीन। आमीन सहाबा इन्नी उच्ची आंदे सर, मस्जिद नबवी दा छत खजूर दे पत्तियां दा ही कम जांदा सी। ठीक है। और सही मुस्लिम की रिवायत है, आका फरमाते ने आमीन एडी उच्ची आखो थोड़ी आमीन फरिश्तियां दी आमीन न मिल जाए, गुफिर लहू मा तकद्दम मिन ज़ंबे ही, अल्लाह थोड़ी जिंदगी दे पहले सगीरा गुनाह माफ कर देगा। आमीन एडी उच्ची आखो थोड़ी आमीन फरिश्तियां दी आमीन न मिल जाए, तो मिलेगी उदों जो उच्ची आखोगे, तो फरिश्ते भी आसमान से आमीन उच्ची आते वो भी भाभी ने। दस ना अगे आइए। एक बंदा कहन लगा तुसी हौली आंदे हो, उच्ची आंदे हो, हौली नहीं आंदे। मैं दू च हौली आने, तिना च उच्ची आने। मैं क्या तुसी हौली भी नहीं आंदे, उच्ची भी नहीं आंदे? आंदा नहीं हौली आने। मैं फातिहा पढ़ना है, नहीं तो मैं आमीन के वेले आना। फिर फातिहा पढ़ेगा ज़ालीन कहेगा तो आमीन कहेगा। तो लिहाजा नबी अलैहिस्सलातु वस्सलाम दी ये सुन्नत है, आप दा तरीका है आमीन उच्ची कहना। दूसरे नंबर ते फातिहा जनाजे के अंदर नहीं पढ़ते, जनाजा नहीं। हुण वेखो ना कित्थे गया फातिहा पढ़न गया, पूरी दे फातिहा पढ़न टुर गया, जिथे पढ़नी सी उत्थे नहीं पढ़ी। फिर ए जाहरी ते नीवी दा मसला है कि जनाजा हौली पढ़ाना चाहिए, उच्ची हौली पढ़ाना चाहिए तो उच्ची भी पढ़ाना चाहिए, दोवें रवायतां ने। लेकिन हाँ जी जिवें इत्थे ही उच्ची क्यों पढ़ाने बाबा जी, साडी 100 दे विचों 95% आबादी ऐसी है जिन्होंने जनाजे दी दुआवां नहीं आउंदियां। असी उच्ची अगे तां पढ़ने, तुसी पिछे आमीन कही जाओ, तुसी भी शामिल हो जाओ। यह गल है जी। हाँ जी रल गए, सारे ही रल गए। सना नहीं पढ़नी, वह जल्ला सनाओ का लफज ही कोनी हदीस, सना पढ़नी नहीं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल, जनाजे की नमाज के अंदर सना है ही नहीं। टोपी तो हो गई। वह जल्ला सुनाओ का लफज को नहीं। तुसी मेरे बाबे हो, तुसी बुजुर्ग हो अपने, अल्लाह तुम बाकी तवज्जो यार तवज्जो। कलमा शहादत दा जेड़ा मसला है वो भी बिदअत है। नबी अलैहि सलाम ने फरमाया जो बंदा दुनिया तो फौत होने लगे ना, वो कोल खलो के उच्ची उच्ची कलमा पढ़ो, ओनू ना कहो तू कलमा पढ़, कि सकराते मौत इनकार ना कर दे। थोड़े पढ़न की वजह तो वो जबान से जारी हो जाए, वह बेड़ा पार हो जाए। इतने हुण मसला ही उल्टे, मंजी चौके पावे फड़ के आते हैं कलमा शहादत, उसका किते वजूद ही नहीं है, किसी हदीस च वजूद नहीं कि सहाबी का अमल नहीं। नमाज तो बाद फर्जी नमाज तो बाद दुआ बिदअत है। अगर कोई साथी कह दे, कोई मुक्तदी कह दे, फिर ठीक है, नहीं मंगनी चाहिए। अगे आओ, सर नंगे वाली नमाज जी है ना, आंदे नंगे सिर नमाज। एक बंदा लकों गलों लाई फिरे तो उन्होंने आने वली है, तो साड़ी यार नंगे सिर नमाज भी वारा नहीं। गलत मेरी गल तो बाबा जी पूरी सुन लो ना। मसला है कि एक सहाबी ने, सही बुखारी की रिवायत है, उन्हें अपनी पग अगे किली ते टंग के नमाज पढ़ी। दूजे ने पूछा तू किली ते टंग के क्यों नमाज पढ़ी है? उन्हें कहा तेरे जे आहमक नूं दसन वास्ते भी नंगे सिर भी नमाज हो जाती है। एक गल मसला है कि नमाज नंगे सिर पढ़ोगे, इधर मेरी गल सुन लो, सिर कज के पढ़ोगे नमाज का स्वाब ज्यादा है, ये किते नहीं आता। फिर कज के नमाज पढ़ो सिर तो फिर उसका नमाज स्वाब ज्यादा नहीं, नंगे सिर पढ़ो तो स्वाब घट है नहीं। मसला है कि इनू मामूल नहीं बनाना चाहिए। नबी अलैहिस्सलाम ने सिर कज के ही नमाज पढ़ी है और पढ़ाई भी है, लेकिन मामूल नहीं बनाना चाहिए, इस सिर नू कज लेना चाहिए। अगे होर जी, और मैं 40 मिनट का यार थानू क्या ही तो सवा घंटा हो गया। बिल्कुल नजायज ने। पहले नंबर पर भाभी अगर कोई बुलाता ना भी है दुआ है जी, दुआ वास्ते बुलाया कट्ठ है, ये बिल्कुल बिदअत है। मौलवी नूं भी नहीं जाना चाहिए, तो थानू एक कट्ठ करना भी नहीं चाहिए, सीधी गल। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वलाकुल मुत्तकीन वस्सलातु वस्सलामु अला इबादिल मुरसलीन अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा रब्बना इग़फिर ली व लिवालिदैया व लिलमुमिनीना यौम यक़ूमुल हिसाब अल्लाहुम्मा अश्फि मरज़ाना मरज़ल मुस्लिमीन वल मुस्लिमात वल मुमिनीन वल मुमिनात
عازب الباس رب الناس وشفی انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما. اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا. کنا دی عبداللہ دی دادی واسطے بھائی عبداللہ صاحب کا بچہ ہے، یہ دادی بیمار ہے، اللہ انہوں شفا کاملہ عاجلہ عطا فرمائے. اللہ تعالیٰ بھائی عبداللہ دی نانی اماں ہے، نانی اماں نو اللہ شفا کاملہ عاجلہ عطا فرمائے. اور جنہیں ساڑھے عزیز و اقارب بیمار نے اللہ شفاواں عطا فرمائے. ہاں جی بیٹی ساڑھے اقاری صاحب نے انہاں دی بیٹی دی طبیعت خراب ہے، اللہ انہاں دی بیٹی نو شفا عطا فرمائے. جنہیں اس مجمع بے اولاد نے اللہ نیک اولادہ نصیب فرمائے. اللہ بھائی بلال معاذ صاحب اور دیگر رفقا، اس مسجد دی انتظامیہ نمازی جتنے نے، ساڑھے بھائی عبدالرزاق بلوچ صاحب، انہاں دے رفقا جڑے کانفرنس کراندے نے سالانہ، اللہ تعالیٰ سب دیاں محنتاں قبول فرما. بھائی مرتضیٰ صاحب دی والدہ نو اللہ صحت عطا فرما. ساڑھے صدیقی صاحب دے والد دی قبر نو اللہ جنت دا بغیچہ بنا. میرے ماں باپ دیاں قبراں تے کروڑا. بھائی بلال صاحب دے والد دی قبر نو جنت دا بغیچہ بنا. اللہ جنہ دے والدین چلے گئے اللہ سب دی بخشش فرما. اللہ ساڑھے حالات تے رحم فرما، ساڑھے گناہاں نو درگزر فرما. اللہ سارے ساتھیاں دا آنا قبول فرما، ساڑھیاں ماما بہنہ دا سننا سنانا قبول فرما. اللہ جتنے دوست احباب بزرگ بچے آئے اللہ سب نو دنیا آخرت دیا نعمتاں مالا مال فرما. ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین.